بول سارے نبی آپ ہیں، آپ ہیں، بول سارے نبی خواجہ خواجہ فاتح قادیہ خواجہ خواجہ فاتح قادیہ پیر میرے علی آپ ہیں، آپ ہیں پیر میرے علی۔ حضور دے خلوے میں بوردے واسطے رد قادیانیت دے اتے دو شخصیتیں نے کم کیتا ہے۔ ایک دا نام حضرت سیدنا خواجہ خواجہ حضرت بابا جی پیر سیدنا بہر علی شاہ تاجدار گولڑا دی ذات ہے، دوجی ذات حضرت خواجہ خواجہ فقیر بادشاہ حضرت بابا جی سیدنا فقیر محمد چورائی رحمت اللہ تعالی علیہ دی ذات ہے۔ آؤ پھر میں کیوں نہ کہاں خواجہ خواجہ فاتح قادیہ یا فقیر محمد آپ ہیں، آپ ہیں یا فقیر محمد آپ ہیں، آپ ہیں پیر میرے علی آپ ہیں، آپ ہیں۔ بعد از حمد و ثنا انتہائی واجب الاحترام قابل صد احترام بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، اور انتہائی واجب الاحترام گلشن حضور خواجہ خواجگان حضرت خواجہ محمد ہادی نامدار رحمت اللہ تعالی علیہ، آپ کے گلشن سے بڑے پیارے پیارے پھول آپ کے سامنے تشریف فرما لیں۔ میرے انتہائی مشفق و مہربان پیر طریقت رہنمائے اہل عقیدت قبلہ پیر سید فدا حسین شاہ صاحب نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ، حضور قبلہ پیر طریقت رہنمائے اہل عقیدت پیر سید حیدر شاہ صاحب دامت برکاتہم العالیہ، اور صاحبزادے قبلہ پیر سید علی مرتضی شاہ صاحب، میرے بابا جی صاحب غریب نواز نتھیال شریف کا فیضان، اللہ کریم صدا جاری و ساری رکھے، اور جس مردے کے اندر جس مردے درویش نے ایصال ثواب دے واسطے اسی سارے حاضر ہیں، اللہ رب العالمین اپنے محبوب کریم دا صدقہ پیر طریقت رہبر شریعت حضور قبلہ پیر سید شاہ حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، اللہ کریم اس مرد درویش دے درجات بلند فرمائے، اور رب کائنات میری اور آپ کی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بالکل اختصار دے نال میں اپنی حاضری مکمل کرانگا۔ اے درباراں دے تے سی تو اللہ دے ولیاں دی بارگاہاں چ آندے ہیں نا، اے یاد رکھو کہ قبلہ سید علی المرتضی شاہ صاحبزادے نے ساڈے واسطے اے بھی اتنا ہی مقام رکھ دے نے جتنا مقام حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ تعالی علیہ۔ کیوں؟ اولاد انہاں دی ہے، اور جس وقت اسی نہ بادشاہ دی بارگاہ دے اندر آنے ہیں، پھر اسی خطیب جناب عالم یا کوئی شاہ نہیں بن کے آنے، اسی بس یہ بن کے آنے ہیں کہ اسی نہ دے درد خیرات لین جا رہے ہیں۔ تسی آکھو سبحان اللہ، پتہ نہیں کیڑی انتظار ہے تسی بیٹھے ہو، آکھو سبحان اللہ، بلند آواز نال آکھو سبحان اللہ۔
ابا بھی وقار اللہ دے اولیاء دا ذکر کرنا ہے بالکل تھوڑا جڑا چاہیے میرے کو میں اس ٹائم دی لمٹ دے اندر رہ کے اپنی گفتگو مکمل کراں گا. آؤ رب کائنات نے اپنے بندیاں نو اے مقام عطا فرمایا ہے, اے شان عطا فرمائی ہے کہ خالق کائنات اپنی پاک کلام دے اندر اعلان فرما رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. اے ایمان والے اللہ کو ڈرو کہ سچیاں لوگاں دے نال ہو جاؤ. سبحان اللہ. سچیاں لوگاں دے نال ہو جاؤ. آؤ ذرا حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے میرے پاک نبی دی بارگاہ چوں تاجدار صداقت دی بارگاہ دے اندر آؤ. حضرت سیدنا تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ تے چلو. امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر آؤ. آؤ حضرت عبدالخالق غجدوانی دی بارگاہ دے اندر آؤ. آؤ حضرت عبداللہ اعرار رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ دے اندر آؤ. چل دیا حضرت باقی باللہ رحمت اللہ تعالیٰ علیہ حضرت شہنشاہ نقشبند پاک دی بارگاہ دے اندر حضرت باقی باللہ دی بارگاہ دے اندر حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ دے اندر حضرت خواجہ فیض اللہ تیرائی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ دے اندر. چل دیا میرے بابا جی غریب نواز خواجہ نور محمد چورائی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ دے اندر. پھر چل دیا اور نتھیال شریف کی سرزمین دیتے بلند آواز نعرہ کو سبحان اللہ. اوہ سارے بادشاہوں دی بارگاہ دے وچ ہو کے جب نتھیال شریف حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ دے اندر پہنچے ہیں. پھر جناب اس آیہ مقدسہ کا ترجمہ سانوں ملیا ہے کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. اللہ اکبر. یا غوث اعظم. پھر اسی جدو حضرت ہادی نامدار رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ کے اندر پہنچے ہیں. پھر سانو جناب اے پیغام ملے آئے کہ آؤ اس آیت کا ترجمہ کیے کہ اللہ کو ڈرو تے سچیاں لوگاں دے بولو سچیاں لوگاں دے نال ہو جاؤ. آؤ میرا ویر حضرت ہادی نامدار رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جب سنو ترجمہ عطا فرمایا. پھر اسی امام فخر الدین رازی دی بارگاہ دے اندر گئے. اے امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ تسی فرماؤ نا اس آیت مقدسہ کا ترجمہ کیے. آپ نے فرمایا پہلیو جب کسی اللہ والے دے نال تہاڈی نسبت ہو جاندی ہے, کسی اللہ دے پیارے دے نال نسبت ہو جاندی ہے, اللہ تہاڈی دنیا بھی اچھی فرما دیندا ہے, آخرت بھی اچھی فرما دیندا ہے. آؤ میرا ویر امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا آخری وقت آیا. آپ نے آپ دیکھتے جناب والا سکرات تاری ہو گئی, موت کا وقت آ گیا. شیطان لین آ گیا کہ کہنے لگا فخر الدین تو بڑے بڑے کافروں نے مسلمان کیتا ہے, بڑے بڑے جناب کافروں نے مسلمان کیتا ہے, بڑے بڑے موبائل کیتے نو, بڑے بڑے مجادلے کیتے نو, بڑے بڑے مناظرے کیتے نو. اے فخر الدین اور دس تیرے رب کتنے نے؟ امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماتے ہیں میرا رب ہے کہ وہ کہنا ہے جناب دلیل دیو. آپ نے ایک دلیل دیتی, دوسری دلیل دیتی, تیسری دلیل دیتی, حتیٰ کہ آپ نے 360 دلیلہ پیش کیتیاں, لیکن شیطان لعین سی نے رد کرتا گیا. آپ دے مرشد کامل حضرت بابا جی خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالیٰ علیہ حضرت بایزید بستامی دے مرشد کامل آپ دا مقام کیے. آپ گرو آپ دی عمر 4 سال 4 مہینے جناب والا 4 دن دی عمر ہوئی ہے. آپ دی والدہ پاک لے کے استاد جی دے کھول گئیاں, کہنے لگیاں استاد جی میرے بچے نو قرآن پڑھانا ہے. حضرت خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے استاد جی نے فرمایا بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم. استاد جی نے پہلا پارا شروع کرایا. حضرت خواجہ نجم الدین کبریٰ نے پورا پارا سنا دیتا, دوسرا پارا سنا دیتا, تیسرا سنا دیتا, حتیٰ کہ 14 پارے سنا دیتے زبانی. حضرت
حضرت خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ آپ نے استاد جی فرمان لگے بیٹا جی تسی آج میرے کھول آ رہے ہو 4 سال 4 ماہ 4 دن تہاڈی عمر ہوئی ہے 14 پارے حافظ ہو گئے ہو دسو کتے حفظ کیتے نے حضرت خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے استاد جی میری ماں 14 پارے دی حافظہ سی میری ماں سری دے ٹائم تہجد دے ٹائم اٹھدی سی مینوں گود چ لے کے میری ماں چکی پیسن بیٹھ جاندی سی تو نہیں اٹھدی سی استاد جی میں 14 پارے اپنی ماں دی گود دے اندر یاد کر لے اچھی آنکھوں سبحان اللہ کون کہہ رہے ہیں حضرت امام فخر الدین اللہ دی رحمت اللہ تعالی علیہ تے مرشد کامل آؤ جناب ٹھوک مرید دے اس آستانے دیتے اور والے ہو میرے بھائی قبلہ مشفق و مہربان پیر سید فدا حسین شاہ صاحب اور قبلہ پیر سید علی شاہ صاحب آپ بھی ماہیت کے اندر بیٹھنے والے ہو حضور تاجدار مدینہ دے غلام ہو توجہ فرمائیو اور ماما نیک ہو بیٹے عبدالقادر جیلانی جیسے پیدا ہوندے نے اور ماما نیک ہو بیٹے مجدد الفسانی جیسے پیدا ہوندے نے اور ماما نیک ہو بیٹے حضرت خواجہ فیض اللہ تیرائی جیسے پیدا ہوندے نے ماما نیک ہو بیٹے خواجہ نور محمد تیرائی جیسے پیدا ہوندے نے اور ماما نیک ہو بیٹے حاجی نامدار جیسے پیدا ہوندے نے اور ماما نیک ہو بیٹے شاہ حسین شاہ جیسے پیدا ہوندے اللہ اکبر آنکھوں سبحان اللہ اور میرا ویر ماما نیک ہوور پھر بیٹے بھی نیک ہوندے نے اج جناب والا توجہ فرماؤ نا اسی اپنے آپ دے تے ناز کریے اپنے مقدرہ تے ناز کریے تھوڑا یہ تامن فرماؤ بھائی جان اچھی آواز لڑا کو سبحان اللہ اسی اپنے مقدرہ تے ناز کریے سانو اللہ نے نسبت اتنی پیاری عطا فرمائی ہے حضرت خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ آپ فرما رہے ہیں استاد جی میری ماں 14 پھریاں دی حافظہ سی میری ماں تہجد پڑھ کے چنگی پیسد بیٹھ جانی سی جب تک 14 پھرے مکمل نہیں ہوندے سن میری ماں چنگی پیسد تو نہیں سی اٹھ دی میں 14 پھرے اپنی ماں دی گود دے اندر یاد کیتے نے حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ دے مرشد کامل آپ نے جب دیکھا میرا مرید مشکل کے اندر بلند والا رکھو سبحان اللہ وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ ان سچیاں دے نال ہو جاؤ ان نیکاں دے نال ہو جاؤ آؤ توجہ فرمائیو ہن تانوں ترجمہ پتہ چلے گا امام فخر الدین کے مرشد کامل خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ آپ نے دیکھا میرا مرید مشکل کے اندر ہے شیطان حملے کر رہا ہے شیطان کہتا ہے 10 تیرے رب کتنے نے 360 دلیلات دتیاں نے ساری نو رد کر گیا آخر کار امام فخر الدین دے مرشد کامل حضرت خواجہ نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ آپ نے پانی دے چلو بھریا اچھی آواز لڑاکو سبحان اللہ پانی دے چلو بھریا اپنے مرید دے دیس والے سٹیا تے آواز دیتی ہے فخر الدین بغیر دلیل تو کہہ دے میرا رب وعدہ اللہ شریک ہے میرا رب وحدہ اللہ سارے آنکھوں میرا رب وحدہ اللہ شریک ہے پھر عشق والا بولیا کہنے ہو لوگوں مالی دا کم او مالی دا کم پانی دینا تے بھرے بھرے مشکاں پاوے مالک دا کم پھل پھل لانا مالک دا کم پھل پھل لانا اے پھل کچے ہونے یا پکے پیر مریداں دے سر تے رہندے او پیر مریداں دے سر تے رہندے جھوٹے ہون یا سچے
پیر مریداں دے سر تے رہندے بلند آواز رکھو سبحان اللہ آ میرا ویر اللہ دا قرآن ہے رب فرماندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ باد جس مرد کلندر مرد درویش حضرت قبلہ پیر سید شاہ حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے اشارے ثواب دے چاہنے والے ہو یاد رکھو اے اللہ دے ولی میرے بابا جی حضور غریب نواز چلو ایک گل سناتے ہو نا بابا جی دی ہیں جی فیضان مل جائے گا بابا جی دا حضرت ہادی نامدار رحمت اللہ تعالی علیہ دی روح مبارکہ بھی نتھیال شریف دے اندر خوش ہو جائے گی کہ میرے مرشد کامل کا ذکر ہو رہا ہے حضرت بابا جی سید فقیر محمد چورائی رحمت اللہ تعالی علیہ آپ کشتی دے وچ سوار لے تے جا رہے ہیں نا دریائی سفر ہے ایک خلیفہ نال بیٹھا تے کہندا ہے حضور اے وقت دے کتب دی نشانی کی ہے بابا جی صاحب غریب نواز دیتے سوال ہے وقت دے کتب دی نشانی کی ہے آپ نے خاموش آپ تسبیح شریف پڑھ رہے ہیں جی بابا جی صاحب سرکار غریب نواز تھوڑی دیر تو بعد اس مخاطب فرماندے نے سنگیا کی آکھی ہے وہ بیلیا کی میں کہنا سے کہ حضور وقت دے کتب دی نشانی کی ہے دریا وچ کشتی ہے دریا چل رہے ہیں تو جناب نا ہاتھ دا اشارہ کر کے فرمایا وہ وقت دے کتب دی نشانی ہے نا چلدی آبشار نو ہاتھ مارے تے وہ رک جاوے چلدی آبشار نو ہاتھ مارے تے اور رک جاوے دریا دا پانی رک گیا خلیفہ کہنے لگا حضور دریا دا پانی رک گیا ہے تے بابا جی صاحب نے نا دریا نو دیکھیا تے فرمایا چل اسی تیرے نال دا میں نو مسئلہ سمجھا رہے ہوں اچھی آواز نہ رکھو سبحان اللہ کہندے نے نا بیلیا اور کسے جناب والا استاد نو ویکھنا ہوئے تے دے شاگرد نو ویکھو اور پیو نو ویکھنا ہوئے تے پتر نو ویکھو اور پیر نو ویکھنا ہوئے تے مرید نو ویکھو اور جس بابا جی صاحب دے جناب والا جس بابا جی صاحب دے خدمتکار ہادی نامدار جیسے لوگ ہوں پیر جماعت علیشہ محدث علی پوری جیسے لوگ ہوں اور جس دے مریدہ بھی اندر اور کئیہ شریف کے بادشاہ جیسے لاکھ پھر اس اللہ نے ولی دی شان کی ہے سبحان اللہ اس اللہ دے ولی دی شان کی ہے پھر اللہ دے ولی دے اگو جڑے خدمتگار نے پھر بابا جی ہادی نامدار دی شان دا عالم کی ہوئے گا اچھی آواز نہ رکھو سبحان اللہ اور بیلیو سبحان اللہ تے کوئی جناب خرچہ نہیں ہوندہ آکھو سبحان اللہ اچھی آواز نہ رکھو سبحان اللہ بس میں گفتگو لو سمیت رہے ہیں جناب توجہ اور اللہ دے اولیاء دے نار ہو جاؤ اور توجہ فرماؤ اور جناب دیکھو نا میں تفصیل دے اندر نہیں جانا اصحاب کہف دا پتا ذکر قرآن دے اندر ہے یا نہیں علماء تشریف فرمانے ذکر قرآن دے اندر ہے یا نہیں اللہ نو ادا پیاری لگی اللہ فرماندہ ہے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَسِيدِ آپ پیاری لگی ہیں او بنی اسرائیل دے ولی امت محمدی دے ولی نہیں نے او بنی اسرائیل دے ولی نے رات دا پچھلا پیر وقت دے حاکم تے وقت دے بادشاہ دے ظلم و ستم تو تنگ آکے بالکل اختصار دے نال جڑی گل سمجھانا چاہنا اس پوائنٹ تے لیانا چاہنا تو رات دے اندھیرے دے اندر انہاں اللہ دے اولیاء نے شہر چھوڑیا نا تے کتا پیچھے ٹر پیا کتا بولو اللہ دے اولیاء دے پیچھے
دے پیچھے ٹر پے اللہ دے ولیاں نے دیکھے نا کتا ٹر پیا تے کتے دا کام ہوندا ہے بھونکنا کتے دا کام ہوندا ہے تواڈے پاسے والے نہیں بھونکدے کتے دا کی کام ہوندا ہے راتی اسی ڈیرے تے رکھ دیاں راکھی واسطے کیوں رکھ دیاں کتا جناب راکھی کرے گا ساڈا مال مویشی ہے ساڈا ڈیرا ہے جناب راکھی کرے گا کتے دا کام ہوندا ہے بولو اللہ دے ولیاں نے سوچیا کہ کتے دا کام ہے بھونکنا اسی جا رہے ہیں ایتھوں رات دے اندھیرے وچ اے بھونکے گا اسی پکڑے جاواں گے تے اس وقت نا کتے نو موڑن دی کوشش کیتی اللہ دے ولیاں نے تے کتے نے رب دی بارگاہ چ عرض کیتی مالکا مینوں بولن دی سکت عطا فرما میں تیرے ولیاں نال گل کرنا چاہتا مولا میں بولن دی سکت عطا فرما میں تیرے ولیاں نال گل کرنا چاہنا تے پھر کتا جب بولے تے میاں محمد بخش عارف کھڑی بولے ہائے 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 کتے نے بول کے کی جواب دیتا اللہ دے ولیوں دی بارگاہ دے اندر کتا کہندا ہے اللہ دے ولیوں میں وہ کتا نہیں ہاں جڑا اللہ دے ولیوں نو بھونکا میں صرف اشارہ دیاں گا میں ایک کتا نہیں ہاں جڑا اللہ دے ولیوں نو بھونکا جڑا کدے چورا شریف نو بھونکدے نے کدے نتھیال شریف نو بھونکدے نے کدے گولڑا شریف نو بھونکدے نے کدے سیال شریف نو بھونکدے نے اللہ دے ولیوں دی بارگاہ دے اندر کتا کی پہ کہندا ہے حضرت میاں محمد بخش عارف کھڑی ہونی ہے کشمیر بولے کتا کہندا ہے نہ میں بھونکا ایک بار سارے آنکھوں سبحان اللہ نہ میں بھونکا نہ میں توتا تے نہ میں شور مچاوا چنگیاں دے لڑ لگیا یارو چنگیاں دے لڑ لگیا یارو مت میں بھی بخشا جاوا کون کہہ رہے ہیں کتا وہ اگر کتے دا عقیدہ ہو سکتا ہے تے اشرف المخلوقات امت محمدی دا ولی ہوئے تے او دے نال لگن والا پھر جلتی ہے یا نہیں اسی تا بروز معاشر جی اسی تا بروز معاشر کوئی جناب نتھیال شریف دے بادشاہاں دے پیچھے ہوواں گے ہیں جی کوئی جناب والا اسی اللہ دیا پاک ولیاں بابا جی چوراہی دے او جناب سونے سونے مکھڑے والے دے پیچھے ہوواں گے تے کی کہاں گے بابا جی اسی تا دنیا تے تواڈے نال پیار کردے سن اللہ دے پیارے محبوب دی حدیث پاک میرے کو ٹائم نہیں حضور دی حدیث پاک سرکار فرماندے نے بروز محشر جب جنت تے دوزخ دا جناب فیصلہ ہو جائے گا نا جنتی جنت والے پاسے تے دوزخی دوزخ والے پاسے انج لینا لگی ہون گیاں تے دوزخی والی لین وچوں ایک بندہ دوڑ کے آئے گا جنتی والی لین والے پاسے آ کے نا اللہ دے ولی چلو حضرت خواجہ ہادی نامدار سرکار دا نام لے لینے آپ دا دامن تھام لوے گا بابا جی اج کلے کلے جا رہے ہو جنت وچ مینوں نہیں پہچانیا میں او وا جن ایک دفعہ تانوں پانی پلایا سی بابا جی ات کھڑے ہو گئے دوجا آ گیا اس آکے حضور آپ پہ جا رہے ہو میں نے نہیں پہچانے میں وہ ماں جس ایک دفعہ تو انہوں وضو کروایا سی ہن بابا جی صاحب غریب نواز اللہ دے پاک ولی اللہ دی بارگاہ سے عرض کرن گے مولا دامن میرا پکڑ لیا نے ہائے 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 مولا دامن میرا پکڑ لیا نے ہن کی کراں تے خالق کائنات دی بارگاہ دے وچوں آواز آئے گی میرے پاک نبی دی حدیث پاک سرکار فرماندے نے رب فرمائے گا فیشفع لہ فیدخلہ الجنہ سونیا اسا تیری شفاعت نہ دے حق وچ قبول کر لئیے اور تیری شفاعت نال انہوں اسا جنت عطا فرما دیتی ہائے اچھی آواز نہ رکھو سبحان اللہ اوے اللہ دے ولیاں دے نال ٹرن والا کتا او اصحاب کاف دا کتا جی کچھ دن اللہ دے ولیاں نال رہیا غار دے منہ دے تے آ کے انہیں اپنی اگلیاں ٹنگاں پھیلائیاں پچھلیاں ٹنگاں نو کلوز کیتا بیٹھ کے اپنا منہ اگلیاں ٹنگاں دے تے رکھ کے تے رب نو ادا پیاری لگی رب نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَسِيدِ حضرت میاں محمد بخش عارف کھڑی ہوئی ہے کشمیر بولے آپ نے فرمایا فضل تیرے نالے فضل تیرے نالے لوئے تیرے سنگ پھٹیا دے کے کتے جنت جان محمد
محمد کتے جنت جان محمد سنگ چنگیاں دے رل کے اللہ دا قرآن کہندا ہے اے ایمان اللہ کو ڈرو تے سچیاں لوگاں دے بولو بولو سچیاں لوگاں دے نال ہو جاؤ اسی نقشبندیاں اور نقشبندی اسی کنجوس نقشبندی نہیں ہیں اسی کنجوس نقشبندی نہیں ہیں اسی بڑے فراغ دل نقشبندی ہیں کیوں کہ ساڑھے نسبت سخیاں دے نال ساڑھے سخی فرماندے نے اور جتے حق دے گل آوے کیتا کرو آؤ چشتیاں دے بادشاہ حضرت شاہ سلیمان توسوی بس ہو سکتا ہے میری گفتگو دی آخری گل ہوئے میں اپنی گفتگو میں اینڈ کر دے ماں لیکن بڑی توجہ دینا حضرت خواجہ شاہ سلیمان توسوی نا اینڈ جناب گزرے جا رہے ہیں نا تے بچے نا گران دے بیری نال بیر لگے سن تو بیر ٹھانے واسطے پہ مار دیں بٹے یہ پہ کر دیں قبلہ شاہ جی حضور بٹے پہ مار دیں بیری نو تے بیر پہ ڈھان دیں بچے پہ کھان دیں اتنے چے بابا جی سید شاہ حضرت بابا جی شاہ سلیمان توسوی گزرے نا ایک بچے نے وٹا ماریا تے وٹا جا کے لگ گیا حضرت شاہ سلیمان توسوی خون آن لگ گیا بچے ڈر گئے نس پہ انہاں کیا بابے رنو وٹا لگ گیا ہے بابا رہی پتہ نہیں سانو کی آکھن گے بچے نس پہ ڈر کے نس پہ ایک بچہ جڑا نا بابا جی دے ہتھے آ پکڑ لیا اس وہ کیوں ماریا نے وٹا بابا جی اسی بیری نو پہ مار دے سو بیری نو کیوں مار دے ہو وٹے کہ بابا جی اسی اس نو وٹے مار دے سانو بیر دیں گے بڑی توجہ زندہ باد زندہ باد زندہ باد توجہ جناب وہ بچے نو بابا جی نے پکڑ لیا تو فرمایا بچہ کیوں پہ مار دے وٹے بیری نو اگے بابا جی اسیس نو وٹے مار دے آیا سانو بیر دینی ہے بابا جی نے فرمایا جا سارے انو لے کے آ میں تو انو معاف کر دیا گا لے آ سارے انو بچہ گیا سارے انو بلا کے لے آیا سارے بچے آ گئے بابا جی نے سارے کو پوچھا بیٹا تیری نو بٹے کے اوپر مار دیو کہ بابا جی اسی اس نو بٹے مار دیا یہ سانو پیر دیندی ہے بابا جی دے چہرے تے مسکراہٹ آ گئی اور شاہ سلیمان توسوی رحمۃ اللہ تعالی علیہ اور گراں دے اندر چور رات نو چوری کر رہے ہون حضرت شاہ سلیمان توسوی دا گزر ہو رہا ہوئے گھر نو سگ لا رہے ہون بابا جی دوروں ویکھن چور ویکھ کے دوڑ پون کہون بابا تھا گیا بابا سانو پہچان لوے گا اسی پکڑے جاواں گے بابا جی نے کہا پہلیو کدھر جا رہے ہو آکھے بابا جی اسی چورا اسی چوری کر رہے سا بابا جی نے فرمایا میں بھی چورا آؤ لڑ کے چوری کریں گے چور بڑے خوش ہو گئے انہوں نے کہا سفید داڑھی والا ہے بڑا تجربے کار چور ہوئے گا بابا جی نے انہوں نے نال لیا نال لے کے تر پہ فرماند نے چوری کرنے طریقہ کی ہے تو اڈا کہ جناب اسی راتی جب مالک سو جاندے نے گھر والے سو جاندے نے اسی مکان نو سن لا کے کد ٹپ کے اندر جا کے چوری کر دیا بابا جی نے فرمایا تو اڈا طریقہ اپنا ہے میرا طریقہ ذرا مختلف ہے کہ بابا جی تو اڈا کیوں طریقہ ہے کہ تسی مالکہ نو سوا کے چوری کر دے ہو میں مالک نو جگا کے چوری کرنا اکھے بابا جی ہو کس طرح فرمایا پہلیو آؤ نا ذرا مسجد کے اندر چلنے مسجد کے اندر اکھے بابا جی چوری تھے مسجد فرمایا بیٹا آؤ تیری گھر میں پہ آخنا وہ میرے نال آ جاؤ بابا جی نے جا کے فرمایا پانی تے لوٹے تسا نہیں بھرنے بابا جی نے اپنے ہاتھ نال لوٹے بھر کے دیتے انہیں وضو کیتا وضو کر کے آپ نے فرمایا مصلے دیتے کھڑے ہو جاؤ 2 رکعت نماز نفل پڑھیں گے پھر چوری واسطے جاواں گے جب جا کے مصلے تے کھڑے ہوئے نا جدو جا کے مصلے تے کھڑے ہوئے نا بابا جی نے رب دی بارگاہ دے اندر عرض کیتی مالکا تیری گھر دے اندر لے آنا مصلے تے کھڑا کرنا شاہ سلیمان دا کم سی انہاں دے دلاں نوں پھیر دینا تیرا کم ہے عاطف غیب جو آواز آئی ہے شاہ سلیمان جب تو انہوں نے وضو واسطے پانی بھر کے دیتا ہے نا اے ظاہری طہارت کر رہے سن میں رب انہاں دیاں دلاں نوں دھو رہا سا میں رب انہاں دیاں دلاں نوں دھو رہا سا اور شاہ سلیمان توسوی آپ فرماندے نے بچیو میری وٹے کیوں مار دے ہو
کہ بابا جی اسی وٹے مار دے ہیں بیر دینی ہے آپ دے چہرے تے مسکراہٹ آئی نا آپ نے فرمایا بچہ تسی بیری نو وٹے مارو تو انہوں بیر دے وے تے شاہ سلیمان نو وٹا مارو کچھ نہ دے وے شاہ سلیمان نو وٹا مارو اے تو انہوں کچھ نہ دے وے ہو نہیں سکتا ایک لائن اچ کھڑا کر کے سارے انہوں انج ایک نگاہ پائی نا تے سارے انہوں اللہ دا ولی بنا دیتا اچھی آواز رکھو سبحان اللہ ہر مشکل دی آئے آئے میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے آپ نے فرمایا ہر مشکل دی کنجیا ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرم دی گئے تے روے نا مشکل کائی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین ساڑھے بڑے پیارے بھائی بھی سن فدا شاہ جی قبلہ ساڑھے بھائی بھی سن ساڑھے نالو شفقت چھوٹے پائیاں جیسی کرتے سن قبلہ سید شاہ حسین شاہ صاحب ساڑھے بھائی بھی سن تے ساڑھے یار بھی سن تے ساڑھے پیر بھی سن ساڑھے پیر بھی سن ساڑھے یار بھی سن ہیں جی اسی کہتے نتھیال شریف پر سونا نا تھوڑی جو دیر کر چھوڑنی ہیں جی تے انہاں جناب نہ کرنا اچھا ہونا آئے ہو اے آن دا ٹائم ہے کوئی اچھا چلا ہے پڑھ میں ایک کلمہ پڑھا لو گے میاں جی تو یاد ہے اے پڑھ کر مائک تے لوگوں نے کلمہ پڑھا تے بیلیو گالی ہے کہ سجن جدو ٹر جاننا تے بارہ وہ نہیں رہ دیا لیکن میرے حضور ہاتھی نامدار دے اس گلشن نو اللہ آباد رکھے تے میں ایک دعا کر کے اپنے گفتگو نو مکان لگا ایک شعر اس تو پہلے اور میاں صاحب دا پڑھ کے تے آخری دعا یا شعر ہے جی اس باغ دے واسطے دعا کر کے تے میں اپنے گفتگو نو اینڈ کرنے لگا ذرا آکھو سبحان اللہ بلند آواز نال آکھو سبحان اللہ آج تا تواڈے کول میں سبحان اللہ بھی مانگ کے لینی پئی ہے ہاں اپنی مرضی نال تساں سبحان اللہ نہیں آکھے ہائے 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 میاں صاحب سرکار رحمت اللہ تعالی علیہ سجنہ دے بارے کی کیا بڑی پیاری گل ہے او ٹر گئے یار محبت والے تے لے کے نالی ہاسے دل نہیں لگتا یار محمد وہ دل نہیں لگتا یار محمد ہو جائے کیڑے پاس تے صدا بہار گئی اس باغ میرے بابا جی صاحب دا یہ گلشن اسی طرح محکتا رہے میرے سیدہ زہرہ بطول پاک دا باغ حضور سیدنا علی المرتضی شیر خدا دا باغ اسی طرح محکتا رہے اور اللہ انہوں نے صدا شاد و آباد رکھے تو پھر اسی آخر تے یہ گل کہنے ہیں جنہ دی نسبت نتھیال شریف دے نال ہے نا خدا دی قسم اپنی قسمتہ تے ناز کرو اپنی قسمتہ تے ناز کرو وہ تو پیر نہ بن گئے لیکن ہر پیر میں جڑے ایک نمبر نے نا صحیح پیر جڑے نے انہاں دی گل نہیں کر رہا اکثر پیراں دی نظراں جڑیاں نے وہ اپنے مریداں دے جیب والے پاسے ہوندیاں کہ نظرانہ کتنا دے گا لیکن اے سخیاں دا گھرانہ ہے ساڑھے پنڈیوں جڑے سنگیت ایک دی برات آئی ہے نہ مرید ہے نہ پیر پائی ہے نہ کچھ بھی نہیں ہے قاری صاحب قاری طاہر محمود نقشبندی صاحب میرے پیر بھائی بھی نے میرے بھائی بھی نے جی انہاں دے محلے دی برات ہے تے راستے دے اندر میں نانا لین لگا ہوں راستے دے اندر اسے گھرانے دا ایک شہزادہ کھڑا ہے اسے گھرانے دا ایک شہزادہ کھڑا ہے کہندے قاری صاحب لوگ کس ٹائم پہنچ رہے ہو اس ٹائم تے پہنچ رہے ہیں جب برات راستے تے دینے دے قریب پہنچی نا تو اس شہزادے نے پوری برات نو روک کے اتھے ٹی بریک دیتی انہیں کہا حضور کی پہ کر دیو فرمایا یار اخلاقاً ساڑھا فرض ہے پھر سخیاں دا گھرانہ ہے یا اور قسمتہ تے ناز کرو اور انہ دیا نظرہ الحمدللہ ساڑھیاں جے پہتے نہیں انہ دیا نظرہ ساڑھے حالات ہوں دیا نہیں جی
تے پھر تو دعا اس انداز نال کرنی ہے تاکہ میرے بابا جی صاحب دا اے گلشن اے پریوار سدا باد رہے کہ سدا بہار دے سے باغ کدی خزانہ آوے ہومن فیض ہزاراں تائی ہومن فیض ہزاراں تائی ہر بھکا پھل کھاوے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان والے اللہ کو لو ڈرو سچیاں لوگاں دے نال ہو جاؤ میرے بھائی مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد عمران نقشبندی مجددی آپ بھی تشریف فرمانے حضرت علامہ مولانا قاری طاہر محمود صاحب نقشبندی آپ بھی تشریف فرمانے حضرت علامہ مولانا محمد آصف جلالی صاحب اور ساڑھے سنگیہ دے اندر میاں جی سرکار آپ بھی تشریف فرمانے اللہ کریم انہاں نو بھی دارین دیا رحمتہ اور برکتہ عطا فرمائے اور قبلہ حضور شاہ جی دی مہربانی نوازش کہ آپ نے مجھ جیسے حقیر مجھ جیسے ناعلم مجھ جیسے طالب علم یاد فرمایا اور میں اپنی حاضری دیتے الحمدللہ اپنے وعدے دیتے حاضری دیتی اللہ کریم انہاں پاکاں دا صدقہ اساڈی آخرت اچھی فرمائے جیو تو ایسے جیو ہر شخص احترام کرے مرو تو ایسے مرو کہ دشمن بھی تجھے سلام کرے وآخر دعوانا الحمدللہ